ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مل کے صلوات۔ اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم: یا علی ان اللہ تعالی زوجک فاطمہ صلوات۔ واجب الاحترام معزز سامعین، موالیان حیدر کرار، اللہ رب العزت نے بہت بڑا احسان فرمایا کہ مالک کریم نے محمد و اہل بیت محمد دی محبت نصیب فرمائی۔ کوئی میں ہاتھ ماراں زور لاواں کدی ایدے جاواں تے کدی ایدے جاواں، اے جشن نہیں۔ اللہ رب العزت نے بہت بڑا احسان فرمایا کہ محمد و آل محمد دی مالک نے مودت نصیب فرمائی۔ آقا دو جہاں دی بارگاہ دے وچ سائل مولا دا صحابی جناب سلیمان محمدی ہاتھ بن کے عرض کردے: مولا، نام نامی فاطمہ دی برکت کتنی ہے؟ میری بات بھی سمجھ آ رہی ہے؟ یقیناً سردی ہے مگر کوشش کرنا، نہ بول سکو سمجھ آ جاوے سر اس طرح ہلا دینا بھی سمجھ آ گیا۔ مولا تھوڑی بیٹی دا نام نامی فاطمہ، اس نام نامی فاطمہ دی برکت کتنی ہے، اس نام نامی فاطمہ دا معیار کتنا بلند ہے؟ آقا فرمایا: لِأَنَّهَا فُطِمَتْ هِيَ وَشِيَّتُهَا وَذُرِّيَّتُهَا مِنَ النَّارِ۔ آقا فرمایا نام نامی فاطمہ دی برکت ہے جو اللہ نے فاطمہ دی ذریت اور فاطمہ دے شیعانو آتش جہنم تو دور رکھے ہے۔ اور امام صادق علیہ السلام بلند تر صلوات۔ امام صادق علیہ السلام فرمایا کہ محشر والے دن ہر بندے دی پیشانی تے اس دا بابا جی اعمال نامہ لکھیا ہوئے گا۔ منافق دی پیشانی تے منافق، مشرک دی پیشانی تے مشرک، بابا جی ظالم دی پیشانی تے ظالم، مگر تیرے صادق امام فرمائندن جڑا بندہ ساڑی محبت دا دم بھر دے، نہ اس دی پیشانی تے مشرک لکھیا ہوئے گا نہ ظالم لکھیا ہوئے گا۔ سائل عرض کردہ: مولا پھر لکھیا کیا ہوئے گا؟ معصوم فرمایا کہ اس دی پیشانی تے لفظ محب لکھیا ہوئے گا۔ اور امام معصوم فرمایا کہ محشر والے دن، قیامت والے دن، جنہوں نہیں سمجھ آئی لفظ بدلا کے آکھن لگا، حساب کتاب والے دن مالک کے کریم دا حکم ہوئے گا: میرے ملائکہ جہنم دے رستے دی ابتدا تے ایک نور دا ممبر لا دیتا جاوے۔ کی کر دیتا جاوے؟ سارے بولے ہیں ایک نور دا ممبر لا دیتا جاوے۔ سامعین، روایت دے لفظ جدو نور دا ممبر لگ جائے گا، ملائکہ دی آواز آئے گی: مالک نور دا ممبر لگ گیا۔ مالک کریم دی عاطف تو آواز آئے گی: او میرے ملائکہ، حورا میری کنیز خاص جناب سیدانو اس نورانی ممبر تے بٹھایا جاوے۔
اور جناب سیدہ بابا جی جدو اس نورانی ممبر تے تشریف فرماؤ سن اس اسناد وچ مالک دی آواز آوے گی او میرے ملائکہ ایک محب سیدہ دا ہاتھ نپ کے جہنم والے پاسے لے کے ٹرو۔ بابا جی دو فرشتے محب سیدہ دا ہاتھ نپ کے جہنم والے پاسے لے کے ٹر رہے ہوسن اور جناب سیدہ سلام اللہ علیہ دی نظر پوے گی۔ آخری مصرع جناب سیدہ دی نظر پوے گی، جناب سیدہ فرماون گے ان اللہ کے حاضر سمیت فاطمہ، کریم تے میرا نام فاطمہ تجویز کیتا اور میرے نال کیتا وعدہ جو میں تیرے محبہ نو جہنم نہیں بھیجنا، پھر اسے میرے محب نو جہنم کیوں بھیجا جا رہے؟ حاطف غیبی تو آواز آوے گی او میری کنیز خاص آج ویک انبیاء و مرسلین جمن، اولین و آخرین جمن، متقدمین و متاخرین جمن، مالک دی آواز آوے گی آج میں اللہ اس نو بھیجا جہنم، تو سیدہ اس دی کرے سفارش و شفاعت، میں اللہ سیدہ تیری سفارش و شفاعت کرا قبول، پھر انبیاء و مرسلین اولین و آخرین متقدمین و متاخرین نو پتہ چل جاوے اللہ رب العزت کے نزدیک فاطمہ زہرا دا مقام کتنا